چل ہونے لگی سسری جان۔ ایک منٹ ٹھہر جاؤ، کیا ہو گیا ہے؟ تھوڑا سا ناچ لو۔ جمی خان، فیر گلہ آ رہیا بندے اٹھن دا یار۔ بندے؟ آہو۔ کیہنے کیتا گلہ؟ وڈا تے منشی ایتھے لیندے ای نہیں ٹینشن، ساری ٹینشن مینوں اے۔ اور کنے کنے حاضری لائی ہوئے۔ ایہہ ساریاں دی حاضری لگ گئی اے جی۔ مینوں مرواؤ، او جیہڑا بندہ موجود ہووے، اوہدی حاضری لا، جیہڑا ایتھے نہیں۔ جدن کوئی بھر گیا، میرے تے پے جانا اے۔ مرشد، جدن کوئی بندہ موجود ہووے، ہتھ تے ہو جائے۔ جی سر۔ کاہدے چ پھڑیا جی؟ ایہہ جی۔ ہیں؟ 120 روپے۔ 120 کیہدے کول؟ او نہیں صاحب جی، کسے کول نہیں، ایہہ کڑیاں نوں چھیڑدا جی۔ اے جی، باہر نوں لیاؤ باہر۔ کڈھ پھڑ، کڈھ پھڑ۔ اچا ہو جا، تیری بھین، تیری نے۔ بند کرو اینوں، بند۔ بند کرو اندر۔ اچھا۔ چل، ایہناں کول واپس، ایہناں نوں سدھا کر پہلے۔ سدھے ہو جا، سدھے ہو۔ ایہناں نوں پچھو صاحب جی، مسجداں کنیاں اپنے تھانے دے وچ؟ مسجداں کنیاں اپنے تھانے دے وچ؟ 25۔ 25۔ جمعے دی نماز ہو رہی اے، بندے بھیجے جی؟ ہاں جی جی، سارے ساڈے جیہڑے 25 دی 25 جگہ دے اتے ملازم بھیج دتے جناب۔ 25 دی 25 جگہ۔ اک ادھر آ گیا، اک حوالات تے کھلو گیا۔ ٹھیک اے۔ ایہہ صاحب دی کرسی۔ صحیح نوٹ کرایا۔ سر، تہانوں دبنگ نہیں اے نا تہاڈا، اتھے میں ادھر آ نہیں نا۔ کیمرے لگے صاحب جی، جمعے والے۔ او صاحب جی، کوئی حرکت نہ کرنا، آئی جی صاحب the phone آیا سی، اوہناں کہیا تہاڈیاں شکایتاں آ رہیاں۔ ہاں، اگے چلو جی۔ ایہہ کیمرے چوں ویکھ لیندے نیں، فیر سانوں ڈانٹ پیندی۔ توں کنج بھرتی ہویا؟ میں جی 4 لکھ روپیہ دے کے بھرتی ہویا۔ تے توں؟ میں جوئے دی تحت بھرتی۔ کس طرح بھرتی ہوئی؟ اوہنے کہیا مینوں فیصل آباد دے MPA نے بھرتی۔ ہاں، توں کس طرح بھرتی ہوئی؟ مینوں فیصل آباد دے MPA نے بھرتی کروایا اے۔ تے ایتکی جتیا وی تے نہیں۔ ہاں۔ توں کس طرح آیا؟ کتھوں دا؟ کتھوں دا؟ چوڑ کانے دا۔ توں کتھے دا؟ بھائی بھیرو جی۔ توں کتھے دی ایں؟ اچھا، نال نال کور کری جا۔ جنہے جنہے کہیا نا رشوت دے کے بھرتی ہویا، اوہناں کول رشوت دے کے جیہڑے بھرتی ہونے سن، ہو گئے۔ ہن آئی جی صاحب نے بڑی سختی کیتی۔ جنہاں جنہاں رشوت ہن نہیں رشوت چلنی۔ جنہاں جنہاں رشوت۔ چلو، ملک دی ترقی اے ابھی۔ آؤ۔ ایہہ ایہناں دی بھرتیاں توں بعد کر۔ پاکستان میں کیا کرنا چاہ رہے ہیں؟ وہ لگا میوزک۔ صاحب جی، ہمارے ڈرامے کا پوچھ رہے ہیں۔ ہمارا ڈرامہ تماسیر تھیٹر میں بہت زبردست ڈرامہ ہے اور کل سے سٹارٹ ہو رہا ہے۔ ایہہ عینک لاہی او، ٹھیک اے، تے دوجی وی ٹنگ لئی اے۔ ہاں، ٹھیک اے، چلو شاباش، شاباش۔ چلو جی۔ مکیا، ہور، ہور دبنگ، دبنگ۔ سر، سر، اکو ٹائم۔ 1 منٹ بھئی، اک، دو، تن۔ ہلاکو۔ جی سر۔ ودھ تماکو۔ ڈائریکٹ آواز دا کوئی مذاق نہیں اے۔ ہاں جی۔ بیٹھا، بیٹھا۔ سدھے ہو کے کھڑے ہو جا۔ تمہیں پتہ نہیں ہے، آئی جی صاحب کا حکم ہے۔ پروین۔ جی صاحب جی۔ چوکس ہے۔ جی پروین۔ واہ۔ جی سر۔ تیری وجہ سے اوئے، جب سے تو بھرتی ہوا ہے، لوگ پہلے کہتے ہیں قانون اندھا ہوتا ہے۔ جب تو بھرتی ہوا، لوگ کہنے لگے، وہ بیٹھا ہوا پیچھے۔ ہاں، ہلاکو بل تماکو ڈائریکٹ حوالدار۔ چوڑ کانے دا کلا سپاہی سر۔ پتہ اے، پتہ اے۔ بس اینی گل۔ چوڑ کانے دا۔ اے، میں تمہیں بتاؤں، لاکو کوئی ایسے بھرتی نہیں ہوا۔ کیسے ہوا؟ ڈائریکٹ آل۔ بس، ہاں۔ سر، ویکھو، پچھلی واری۔ ہاں، بھرتی کس طرح ہوا؟ آئی جی صاحب۔ جی سر۔ علاقے کا گندا ترین چھوکرا۔ شکایتیں بڑی ابا جی کو۔ بالکل۔ میرے دوستوں نے کہنا کچھ۔ کی کہیا اوہنے؟ شکایتیں بڑی۔ شکایتیں بڑی۔ اوہ کیہڑیاں صاحب جی؟ اوہ کیہڑیاں صاحب؟ بس کبھی مرغی چوری کر لینی، کبھی بکرا چوری کر لینا، کبھی کچھ کر لینا، کبھی کچھ کر لینا۔ بس چوریاں کرتا کرتا پولیس میں بھرتی ہو گیا۔ ہاں۔ چوریاں کردے کیوں؟ ایک دفعہ میرے دوستوں نے کہا، چور کس طرح پولیس چ بھرتی ہو گیا صاحب جی؟ کس طرح پولیس؟ اوہ ایم پی اے والا کہانی۔ وہ میں نے کہا، ابا جی کی وجہ سے ہے۔ یار، توں پہلے دس کہ مرغیاں بکرے چوری کردا سی۔ اوہناں نے دوبارہ مینوں بلایا۔ اوہناں کہیا، یار، توں پتہ نہیں صاحب جی۔ جناب، سارے دیاں دھمکیاں۔ کیمرے تے ساڈا ہی تھانہ دیکھ رہے ہون، ٹھیک ہے؟ توں وی آئی جی دا ذکر کرنا ہے، توں وی آئی جی دا ذکر کرنا ہے، ٹھیک ہے کہ نہیں؟ کوئی وی گل کردیاں کردیاں توں وچ کہنا، آئی جی صاحب نے بڑی سختی کیتی اے۔ ہاں، ہن اگوں کہنا نا کہ ایس ایچ او صاحب آ رہے نیں تے ہاں جی۔ اوئے، تینوں کہیا سی ہال روڈ توں جا کے کمپیوٹر دی وائر لے کے۔ ساری صفائی ہو گئی مٹھو تھانے دی؟ ہاں جی، صفائی ہو گئی جی، کمپیوٹر دی وی ہو گئی، صرف اوہناں تے اینٹینا لگن والا اے۔ اوئے مٹھو، میری گل سن، تھانے دی صفائی چنگی طرح کریا کر، پورے اصول یاد رکھو۔ آئی جی صاحب نے کہیا ہویا اے کہ کسے قسم دی کوتاہی برداشت نہیں ہوئے گی۔ بے فکر ہو جاؤ جناب، اگر کوئی کوتاہی ہوئے گی تاں تسی افسراں اگے مینوں کسے سائل نال بدتمیزی نہیں کرنی۔ کسے سائل نال بدتمیزی نہیں کرنی، کوئی وی ایپلیکیشن دین آوے، سدھا میرے کول۔ سدھا میرے کول بھیجنا اے، کیونکہ اوہناں نے، آئی جی صاحب دا بڑا سخت آرڈر ہیگا اے کہ کوئی وی شکایت جیہڑی اے کمپیوٹرائز ہونی چاہیدی۔ Okay sir. ٹھیک اے؟ Okay sir. بیٹھو آپ۔ جی میں صاحب جی کہہ آیا اوہنوں میں۔ جناب، کم چور منڈے اگوں رکھ لئے نیں، تہاڈے دفتر دے وچ چیزاں ایدھر اودھر کری جاندے۔ اور مینوں میسج آندے نیں۔ بڑا حیران ساں۔ میں وی بڑا حیران ساں کہ مینوں دن نوں ستا رہنا، ایہدا مطلب رات نوں توں میرے ایہدے تے اوئے، میں تے سمجھ فلماں تے گانے سننا۔ اوئے، میں تے سمجھ جاندا توں ستا رہنا، لیکن توں گانے اور ایسے ایسے مینوں میسج آندے نیں، مینوں وارننگاں آندیاں نیں کہ ایہہ فلماں گندیاں کون ویکھدا میرے کمپیوٹر تے؟ جناب، میں تے ہلکا جیہا تہاڈے ماؤس نوں بس چھیڑیا تے اوہ آپے چل گیا سارا۔ اوہ جس دن آئی جی صاحب نے تینوں ماؤس چھیڑدیاں دیکھ لیا نا، کیمرے لگے نیں۔ تم تو گئے مسٹر مٹھو کام سے۔ السلام علیکم۔ میرا ناں جی کاکا سپاہی تے مینوں لبھدی رہی اے دائی۔ اوئے پورے چوہڑکانہ دا کلا ای شیر تے بڑی سفارش کرا کے تماسیل تھانے چ میں ڈیوٹی لوائی اے۔ اوئے مینہ آوے، نھیری آوے، اوئے دعا منگو، اوئے کاکے سپاہی نوں غصہ نہ آوے۔ اوئے کالے سیاہ سپاہی، اوئے پاگل دیا پترا، الو دے پٹھے، اس طرح آئی دا؟ توں مینوں ڈرا دتا، میں کمپیوٹر تے کم کر رہیا، ایڈی اچی بولن ڈیا توں۔ کی کم کر رہے جے کمپیوٹر؟ اوئے ہوئے ہوئے۔ فلم ویکھ رہے؟ اوئے میں نہیں ویکھ رہیا، راتی کوئی ویکھدا اے؟ صاحب جی، ایہنوں میرے کولوں پرے کرو، ایتھے تک ٹوسا آن ڈئی اے۔ اوہ کی ختم کر ایہہ ختم کر دے یار۔ بھین نوں لن ماریا، تک نوں تے اوہ وی صفائی۔ تیرے شہر والے وی شرمندہ۔ پانی پی رہی۔ شاباش، شاباش۔ اگلا کون اے؟ بچی پانی پی رہی۔ پانی تے پین دو۔ بڑا دوڑ دوڑ اگے جانا ایں۔ صاحب جی۔ او کنے میل مینوں پچھے دوڑائے ای کتیا۔ ہاں۔ ہائے، ہن اوہ لے آیا نا، اوہ تیرے توں سینئر اے۔ ہن قابو کر لے نا اوہنوں۔ ایہہ پولیس والے انج پھڑدے نیں، انج قابو کر لے، اوہ گلاں کری جائے گا۔ سدھا کھلو، سدھا کھلو۔ صاحب، افسراں نال گل کرن دی تمیز نہیں۔ سدھا کھلو، افسراں نال گل کرن دی تمیز نہیں، سدھا۔ کتیا ایہہ اے، تینوں پتہ میں بھائی پھیرو دا کلا۔ بھائی پھیرو دا کلا سپاہی۔ ناں، سوری۔ جگاور، جگو۔ اوئے توں جگاور عرف جگو۔ عرف جگاور۔ مارو ایہنوں پھڑ کے۔ سدھا لمے پے نا، اوہناں نے کہیا نا لمے پے۔ لمے۔ کھوتا جیہا۔ ہن مالش کرنی اے اسی۔ ہیں؟ ہتھ کھڑے کر۔ اٹھا، اٹھا، اٹھا۔ آئی جی صاحب the order اے، جرائم ختم کرنے۔ ایہنے کی کیتا؟